اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ نبی قسمتاں تو شب رات آسیہ، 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 منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، رب دا کرم اخیر تے آیا اے اج دی رات، رب دا کرم اخیر تے آیا اے اج دی رات، رب دا کرم اخیر تے آیا اے اج دی رات، منگ لے شاہ نو ویکھنا اوقات آسیہ، منگ لے شاہ نو ویکھنا اوقات آسیہ، منگ لے شاہ نو ویکھنا اوقات آسیہ، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، اج ہونا ہے حساب تیرے اگلے سال دا، اج ہونا ہے حساب تیرے اگلے سال دا، اج ہونا ہے حساب تیرے اگلے سال دا، منگ 365 دن دی ملاقات آسیہ، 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 منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، اتھرو اگا کے یار نو دل اپنا پیش کر، اتھرو اگا کے یار نو دل اپنا پیش کر، اتھرو اگا کے یار نو دل اپنا پیش کر، کچھ انج چلا تو عشق دی گل بات آسیہ، کچھ انج چلا تو عشق دی گل بات آسیہ، کچھ انج چلا تو عشق دی گل بات آسیہ، کچھ انج چلا تو عشق دی گل بات آسیہ، کچھ انج چلا تو عشق دی گل بات آسیہ، کچھ انج چلا تو عشق دی گل بات آسیہ، کچھ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیہ، منگ لے خدا تو یار دی الفت دی ایک نظر،
منگ لے خدا تو یار دی الفت دی کی نظر بدلے گی تیرے دل نو خیرات آسیہ بدلے گی تیرے دل نو خیرات آسیہ بدلے گی تیرے دل نو خیرات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ لے خدا تو ساتھ شہادہ ہمیشہ لئی منگ لے خدا تو ساتھ شہادہ ہمیشہ لئی منگ لے خدا تو ساتھ شہادہ ہمیشہ لئی منگیا انبیاء نے بھی ساتھ آسیہ منگیا انبیاء نے بھی ساتھ آسیہ منگیا انبیاء نے بھی ساتھ آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ عشق انبیاء نے آقا کا ساتھ مانگا کہ ان کی امت میں سے ہم کو شمار کر لینا یا اللہ ماشاء اللہ. اور عیسیٰ علیہ السلام کہتے ہیں لست اہلا میں اس لائق نہیں من احمل حذاءہ کہ آقا کے جوتے اٹھاؤں یا ہاتھ لگاؤں. اللہ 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 ماشاء اللہ. گیا انبیاء نے بھی ساتھ آسیہ منگیا انبیاء نے بھی ساتھ آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ اونجتے ولی ہزار تلکھا نبی ہوئے اونجتے ولی ہزار تلکھا نبی ہوئے اونجتے ولی ہزار تلکھا نبی ہوئے پر میرے مصطفیٰ دی ہے کیا بات آسیہ پر میرے مصطفیٰ دی ہے کیا بات آسیہ پر میرے مصطفیٰ دی ہے کیا بات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ تو کر وسیلہ یار دا مشکل دے وچ جنید تو کر وسیلہ یار دا مشکل دے وچ جنید پھر ایک مصطفیٰ دے کمالات آسیہ پھر ایک مصطفیٰ دے کمالات آسیہ پھر ایک مصطفیٰ دے کمالات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ دنیا دے پیچھے دوڑ کے کھٹے آئے کی جنید دنیا دے پیچھے دوڑ کے کھٹے آئے کی جنید دنیا دے پیچھے دوڑ کے کھٹے آئے کی جنید قبراں دے وچ وی آنی ایک رات آسیہ قبراں دے وچ وی آنی ایک رات آسیہ قبراں دے وچ وی آنی ایک رات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ منگ عشق مصطفیٰ دا تو اجرات آسیہ قبران دے وچ وی آنی ایک رات آسیہ آقا جی نے کہا موت کو بہت یاد کرو
پھر یاد کرنا چاہیے نہیں؟ انہوں نے کہا اکثر کثرت سے ذکر ہادم اللذات، تاکہ ایمان کے تقاضے کے اعمال ہم نہ بھولیں۔ تو جو آقا جی چاہتے ہیں خدا کرے وہ توفیق ہم کو۔ یہ شعر جو ہے نا بڑا زبردست ہے، آقا کی مفہوم کی ترجمانی ہے۔ پھر کہو قبراں دے وچ بھی آنی ایک رات آسیا، قبراں دے وچ بھی آنی ایک رات آسیا۔ پہنداری سے ہمارے تمہارے وسیلہ آقا ہیں، وہ سب جگہ ہم کو آپ کو نکال لیں گے انشاءاللہ۔ کہیں بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ یا وجہ اللہ، یا وجہ النبی، یا وجہ اللہ، یا وجہ النبی، یا وجہ اللہ، یا وجہ النبی، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم، یا وجہ اللہ، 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 یا وجہ النبی، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم۔ قبراں دے وچ بھی آنی ایک رات آسیا، قبراں دے وچ بھی آنی ایک رات آسیا، قبراں دے وچ بھی آنی ایک رات آسیا، قبراں دے وچ بھی آنی ایک رات آسیا۔ منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیا، منگ عشق مصطفیٰ دا تو اج رات آسیا۔